سلطان میرا قرآن ہے، اس دا نام کیڑا نورم مبینہ۔ جے محمد کریم دے پاس نور والا سلطان آیا ہے، قرآن مقدس وچ اللہ نے قرآن دا نام سلطان بھی رکھیا ہے۔ جڑے ویلے مکے وچوں ہجرت کر کے اللہ دا پاک پیغمبر چلے، اللہ پاک فرماندے ظالم لوگ تینوں رہن تے مکے چ نہیں دیندے، اس واسطے میرے پیغمبر ہجرت بھی کر تے ایک وظیفہ ہی میں تینوں دساں، او وظیفہ ہی پڑھدا چا تے کہ آنکھ رب ادخلنی مدخل صدق واخرجنی مخرج صدق واجعل لی من لدنک سلطانا سلطانا نصیرا۔ اے میرے اللہ، مکے وچ ظالم لوگ مینوں ٹکن نہیں دیندے، رہن نہیں دیندے، ہن میں جا تے رہا پر اے دعا منگ رہا، قدم قدم پہ برکتیں، نفس نفس پہ رحمتیں، ایک ایک قدم چاہ کے اللہ دا پاک پیغمبر روندا بھی نال ہے، داڑھی مبارک ہنجواں نال پروئی ہوئی، نال نال اے جملہ بھی لوٹاں دے جا رہے ہیں، رب ادخلنی مدخل صدق، اللہ جتھے میں پیر رکھاں اتھائیں خیر کریں، اخرجنی پیر رکھاں تاویں خیر ہوئے، پیر چاواں تاویں، بولو پیر چاواں تاویں خیر ہوئے۔ انہاں خیراں دے بعد ایک وڈی خیر لڑیندی ہے مینوں اللہ، اجعل لی من لدنک سلطانا، مینوں ایہو جئی حجت دے، ایڈی اچھی دلیل دے کہ ساری کائنات نال مقابلہ بھی مینوں کرنا آ ونجے، ہر کوئی تا ہر ونجے پر میری دلیل تے او سلطان نو کدے ہار نہ آوے۔ اس دے جواب وچ اللہ پاک فرماندے نے قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔ اے میرے پاک پیغمبر دے منن والے او لوگو، میں محمد رسول اللہ نو برہان بنا کے بھیجیا ہے، تے اس نورم مبینہ نو قرآن فرقان سلطان بنا کے بھیجیا ہے۔ چونکہ میرے پاک پیغمبر نے میرے کولوں سلطان منگیا، میں قرآن دتا، تے سلطان اس حجت قاطعہ نو آکھیا جاندا ہے، ساری کائنات دیاں کتاباں مقابلے وچ آ جان، ساری کائنات دیاں روایتاں مقابلے وچ آ جان، ساری کائنات دے ملفوظات مقابلے وچ آ جان، ساری کائنات دیاں باتاں تے ذاتاں مقابلے وچ آ جان، ہر کتاب مک جائے، ہر بات تھک جائے، ہر ذات لٹ جائے، ساری کائنات دا ذرہ ذرہ ختم ہو جائے، مگر سلطان دی ایک آیت دا مقابلہ بھی کرن دی طاقت کسے کائنات وچ موجود نہیں۔